انساناں وچوں بھی ایوان تے شیطان جناں وچوں بھی ایوان، چاہے او مولوی دی صورت چاہے پگڑی بدھی وئی ہوس، داڑھی رکھی وئی ہوس، جبہ پایا وے ہوس، اس دی صورت آ کے تے ساڑے دل صحابہ دے بارے وسوسہ پاوے، ساڑے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دے بارے وسوسہ پاوے۔ میرے دوستو، کائنات کی اندر اگر بندہ نظر دوڑائے سب تو پہلے قرآن و حدیث کے اندر آدمی بندہ غور و فکر کرے تو اس تو معلوم ہوتا پیا کہ اللہ رب العزت نے ہر چیز ہی انسان واسطے پیدا کیتی ہے۔ کائنات دی ہر چیز نو انسان دی خدمت چلا چھوڑیا۔ سورج نو ویکھو تا انسان دے فائدے واسطے، چاند نو ویکھو تا انسان دے فائدے واسطے، ستارے نو ویکھو تا انسان دے فائدے واسطے، دن رات ہے تا یہ بھی کس واسطے انسان دے فائدے واسطے، اور اسی طرح جانوراں نو ویکھو تو وہ بھی اللہ رب العزت نے انسان دے فائدے واسطے پیدا کیتے۔ اللہ رب العزت نے قرآن کریم دے اندر فرمایا کہ بعض جانور میں تواڈے واسطے پیدا کیتے جنہاں دا تسی کے کھاندے ہو، گوشت کھاندے ہو، بعض جانوراں دا تسی کے کردے ہو، دودھ استعمال کردے ہو، اور بعض جانوراں ہوتے تسی کے کردے ہو سواری کردے ہو، اور بعض جانوراں کو تسی کے کردے ہو دستبرداری، یعنی اس کو تسی اپنے دنیا دے کم کاج ہو ساز و سامان لد ہو، انہاں نال تسی حال وہندے ہو۔ رب نے فرمایا جانور بھی میں پیدا کی دن تا تہاڑے واسطے انسان، اور اگر میں کھیتیاں بھی پیدا کیتیاں تا تیرے واسطے، کھیتیاں بھی پیدا کیتیاں تا سبزیاں ویکھو اللہ رب العزت نے انسان دے فائدے واسطے، پھل ویکھو وہ بھی اللہ رب العزت نے انسان دے فائدے واسطے پیدا کیتے ہیں۔ تا اللہ رب العزت نے فرمایا اور انسان اگر تو قرآن و حدیث دے اندر، اگر تو قرآن دے اندر غور و فکر کریں تو میں تیرے واسطے ہر چیز تیرے فائدے واسطے بنائیے، اور ایک تو داں اپنے واسطے پیدا کیتا۔ اس واسطے اللہ رب العزت نے قرآن کریم دے اندر فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، اے جنوں اور انسانوں میں نے تو صرف اور صرف اپنی عبادت واسطے پیدا کیتا، اور انسان ہن چاہیے تا اے ہے، اور انسان واسطے ضروری اے وے کہ انسان ایو جے کم کرے، ایو جے فیل کرے، ایو جے عمل کرے جس ہوتے کی ہوئے رب راضی ہوئے، جس ہوتے کی ہوئے رب راضی ہوئے، اور ایو جے کمہ تو بچے، ایو جے فیلہ تو بچے، ایو جے عملہ تو بچے جس دی کی ہوئے رب دی ناراضگی ہوئے، جس تو رب دی کی ہوئے ناراضگی ہوئے، ایو جے فیل تو بھی بچے، ایو جے کم تو بھی کی کرے بچے۔ تے ہون انسان رب دی مرضی تا معلوم کر نہیں سکدا کہ کن عقائد ہوتے اور کن اعمال ہوتے رب راضی ہو سی، اور کن اعمال اور کن عقائد ہوتے رب کے ہو سی ناراض ہو سی۔ تا اللہ رب العزت نے اللہ دی مرضی معلوم کرن واسطے، اپنی مرضی معلوم کرن واسطے اللہ رب العزت نے انبیاء علیہ السلام دا سلسلہ جاری فرمایا۔ نبوت دا سلسلہ حضرت آدم علیہ السلام تو شروع ہویا اور آ کے ختم ہویا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے ہوتے۔ اللہ رب العزت نے امام الانبیاء علیہ السلام دے ذریعے حیات طیبہ اور کامل شریعت اور مکمل دین اور اسلام دے تمام پہلو اور تمام معاملات واسطے اللہ رب العزت نے کہ فرما دیتا، اس امت واسطے واضح فرما دیتا۔ اس لیے اللہ رب العزت نے قرآن کریم کے اندر فرمایا
الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے میرے پاک پیغمبر، اساں تواڈے واسطے دین مکمل کر چھوڑیا اور اپنی نعمت تواڈے تے پوری کر چھوڑی، ورضیت لکم الاسلام دینا، اور تواڈے واسطے دین اسلام نو کی کیتا؟ پسند کیتا۔ کی کیتا؟ پسند کیتا۔ ایک موقع ہوتے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے صحابہ کو پوچھا، قد حل بلغتو، تسی میں اس گل دا جواب دیو نا، کیا میں دین دے احکام تہاڈے تک پہنچا چھوڑے؟ اللہ دے احکام، اللہ دا دین اسلام تہاڈے تک پہنچا چھوڑیا کہ نہیں؟ اس گل دا میں جواب دیو نا۔ صحابہ کرام رضی اللہ تعالی عنہ نے اگو جواب دیتا کہ فرمایا، آکھن لگے یا رسول اللہ، تساں صرف پہنچایا نہیں، تساں تا پہنچاون دا حق ادا کر چھوڑیا، تساں تک امت دی خیر خواہی بھی فرما چھوڑیے، اور جتنے بھی باطل طریقے ہیں، جتنے بھی باطل رستے ہیں، انہاں سارے نو ہٹا کے حق نو تساں واضح فرما چھوڑیا۔ تے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا، اے لوگو کہ اگر میں واقعی تہاڈے تک دین اسلام دے احکام تہاڈے تک پہنچا چھوڑے تے پھر گواہ ہو جاؤ نا، پھر اللہ نو گواہ بنا کے بیان دین، اللہم اشہد، اے اللہ تو بھی گواہ تھی مجنا، اے اللہ میں تو دھامی گواہ پہ بننا نا کہ میں انہاں تک دین اسلام دے احکام پہنچا چھوڑن، دین اسلام دے احکام تہاڈے تک پہنچا چھوڑن، اللہ نو گواہ بنا کے بیان دین، اللہم اشہد، اے اللہ تو بھی گواہ تھی وجنا، اے اللہ تو بھی گواہ بن وجنا، اے اللہ تو بھی گواہ تھی وجنا، میں انہاں تک دین اسلام دے احکام پہنچا چھوڑن۔ تو ہن میرے بھائیو، ساڈے وچ اسوہ کامل امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے ذریعے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے زندگی دے ہر موڑ تے ساڈا زندگی گزارن دا نمونہ موجود ہے، عبادات دے اندر بھی، اخلاقات دے اندر، اخلاقیات دے اندر بھی، اعتقادات دے اندر بھی، معاملات دے اندر بھی، انہاں تو علاوہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے چھوٹی چھوٹی گلاں دے اندر بھی ساڑی رہنمائی چا فرمائیے نا، سمن تے جاگن دی رہنمائی چا فرمائیے نا، اٹھن تے بیٹھن دی رہنمائی چا فرمائیے نا، سفر تے حضر دی رہنمائی چا فرمائیے نا، اور حتیٰ کہ تھوکن تے پیشاب کردی دی رہنمائی چا فرمائیے نا۔ میرے بھائیو، اگر زندگی گزارن دا نمونہ ساڑے وچ موجود ہے تا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی حیات طیبہ دی زندگی موجود ہے۔ میرے بھائیو، ہزاراں واقعات زندگی دے اندر رونما ہوندے، کبھی غمی ہے تے کبھی خوشی ہے، کبھی زندگی ہے تے کبھی موت ہے، کبھی برات ہے تے کبھی قبرستان، کبھی کندھیوں تے جنازہ، کبھی سفر ہے کبھی حضر ہے، کبھی غمی ہے کبھی خوشی ہے۔ اس واسطے ہر نمونہ ساڑے وچ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا موجود ہے۔ اس واسطے اللہ رب العزت نے قرآن کریم دے اندر فرمایا، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، تو ہاڑے وچ میرے محبوب دا اسوہ حسنہ موجود ہے۔ اسوہ حسنہ کے بھی موجود ہے۔ اس واسطے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، تَرَكْتُ فِيكُمْ أَمْرَيْنِ مَا إِن تَمَسَّكُوا بِهِمَا لَن تُضِلُّوا
बादी किताबुल्लाह व सुन्नत नबीही। मेरे महबूब ने फरमाया ओ लोगो मैं तुहाडे वास्ते तुहाडे विच दो चीज़ां छोड़ के जा रहा, तुहाडे दरम्यान दो चीज़ां छोड़ के जा रहा। मा तमस्सकू बिहिमा, अगर तुसा इन्हां दोहां चीज़ां नूं मजबूती नाल पकड़ गिद्दा, अगर तुसा इन्हां दोहां चीज़ां नूं जप्पा मार गिद्दा, अगर तुसा इन्हां दोहां चीज़ां नूं दाड़ा नाल मजबूती नाल पकड़ गिद्दा, ला तुज़िल्लू बादी, तो मेरे बाद तुसी कदे गुमराह न होवन लगे, मेरे बाद तुसी कदे भटकन न हो लगे। तुहाडे अगर तुसा इन्हां दोवां चीज़ां नूं मजबूती नाल पकड़ गिद्दा तां तुसी कदे गुमराह न होवन लगे। फिर कदे तुहाडे दिल विच वसवसा पैदा नहीं होवन लगा, तुहाडे दिल विच कदे ख्याल पैदा नहीं होवन लगा। अज अगर आके शैतान साडे दिल विच सहाबा दे बारे वसवसा चा पावे, साडे दिल विच आके कुरान दे बारे वसवसा चा पावे, अगर इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खत्मे नबुव्वत दे बारे साडे दिल विच आके वसवसा चा पावे ते असी डमाडोल थी वैने आ। असी की थी वैने आ? डमाडोल थी वैने आ। असी आखने यार पता नहीं के हो गया, ए सच्चे के ए कूड़े, ए गलत है के ए पता नहीं सही वे। इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया तरकतु फीकुम अमरैन मा इन तमस्सकू बिहिमा लन तुज़िल्लू बादी। ऐ मेरी उम्मत के लोगों, ऐ लोगों, ऐ बूढ़ियों, ऐ नौजवानों, ऐ मौलवियों, ऐ पीरों, ऐ खानों, ऐ चौधरियों, ऐ मलकों, अगर तुसां इन्हां दोवां चीज़ां नूं मजबूती नाल पकड़ गिद्दा ते कदे गुमराह न होवन लगे। ऐ इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम ओ दो चीज़ां केड़ियां? मेरे महबूब ने फरमाया किताबुल्लाह व सुन्नत नबीही। एक अल्लाह दी किताब है, दूसरी मैं मुहम्मद दी सुन्नत है। के भी दूसरी के वे मैं मुहम्मद दी सुन्नत है। अगर आज असी क्यों भटक गया, साढ़े दिल विच वसवसे क्यों पैदा हो रहे हैं, साढ़े दिल विच ख्यालात क्यों पैदा हो रहे हैं? इस वास्ते हो रहे हैं कि असा कुरान तू मोड़ छोड़िया, असा नबी दी सुन्नत तू मोड़ छोड़िया। इस वास्ते साढ़े दिल विच वसवसे पैदा हो रहे हैं। तो इस वास्ते मेरे भाइयों गल गौर नाल सुनाए, एक गल गौर नाल सुनाए, शैतान सिर्फ जिन्ना विचों नहीं, शैतान इंसाना विचों भी एवन। शैतान किस विचों वन? इंसाना विचों भी एवन ते शैतान जिन्ना विचों भी एवन। चाहे वो मौलवी दी सूरत चावे, पगड़ी बधी वही हो, दाढ़ी रखी वही हो, जुब्बा पाया वे हो, उसकी सूरत आके ते साढ़े बार साढ़े दिल सहाबा दे बारे वसवसा पावे, साढ़े इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खत्मे नबुव्वत दे बारे वसवसा पावे, या सहाबा दे बारे या कुरान दे बारे वसवसा पावे, ते या दाढ़ी मुन्ना होवे, मुच्छा मुन्ना होवे, सर तो गंजा होवे, जो भी आ बंजे खान होवे, चौधरी होवे ते मलक होवे। रब ने फरमाया जेड़ा शैतान है मिनल जिन्नते वन्नास, शैतान जेड़ा ई इंसाना विचों भी है, ए केवे मौलवियां विचों भी हो सकदा, ए चौधरियां विचों भी हो सकदा, ए खाना विचों भी हो सकदा, ए मलकां विचों भी हो सकदा, ए गरीबां विचों भी हो सकदा, ए अमीरां विचों भी हो सकदा, ए दौलतमंदां विचों भी हो सकदा, ए ताजरां विचों भी हो सकदा, ए दुकानदारां विचों भी हो सकदा। शैतान सिर्फ ए ना पैसों चाहे, शैतान सिर्फ जिन्ना विचों वे। ना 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 ना, जदों भी शैतान गुमराह करदा बंदे नूं, जदों भी शैतान गलत रस्ते ते बंदे नूं चले ना, आओ ना हजरत अयूब अलैहिस्सलातु वस्सलाम वाला वाकया पढ़ो ना। जिस वक्त वो बीमार हो गए, 18 साल
زیادہ عرصہ پہ گزرنا، بالکل اعضاء ختم ہو گئے، کم کرنے وجود ختم ہو گیا، صرف دل موجود ہے جس دے وچ اللہ پہ وسدا تے کھاون دی طاقت نہیں، چباون دی طاقت نہیں، ہضم کرن دی طاقت نہیں، بی بی کے پے کر دیے، ساتھ بھئی دے دیے، لوکاں دے جھاڑو مار کے، برتن پوچا کر کے پے پال دیے، خامن دا پیٹ پے پال دیے، تے چند دن بعد قضاء حاجت دی شکایت ہوئی تے آکھن لگے میری بی بی میں نے قضاء حاجت دی شکایت ہوئی نا، بی بی نے جا کے ایک سائڈ تے بٹھا دیا، ہاں جس وقت میں فارغ ہو سا، میں کھگورا مال سا، اس وقت تو آ ونجے تے میں نے اپنے موڈے نال لا کے لے ونجے، تے جس وقت بی بی رحمت بیٹھا کے آئیے، پگڑی پائی ویس، داڑھی رکھی ویس، جبہ پایا ویاس، آکھن لگا ہاں ہاں مائی، ہاں ہاں مائی، اگر تو چاندی ہے کہ میرا خامن صحیح ہو ونجے، میرے خامن نو صحت مل ونجے، تا فلاں بابے دا چکر کٹنا پوسی، فلاں بابے دا چکر کٹنا پوسی، فلاں بابی دی نظر و لحاظ منت منوتی دیونی پوسی، ہاں ہاں پہلے بے شک نہ پئی کرے، جس وقت تیرا خامد صحیح ہو گیا اس وقت بے شک اپنی منت پوری چاہ کریں، کہ کرے منت ہو پوری چاہ کریں۔ آیا مولوی دی شکل کہ نہیں آیا، داڑھی رکھ کے آیا، جبہ پا کے آیا، پگڑی بن کے آیا، اس واسطے اللہ رب العزت نے قرآن کریم کے اندر فرمایا شیطان صرف جنہ وچوں نہیں انساناں وچوں بھی ہے، وہ کس وچوں ہے؟ انساناں وچوں بھی ہے، من الجنت والناس، او کے پینا انسان دے دل وچ وسوسہ پینا، چاہے شیطان جنہ وچوں ہوئے تے چاہے انساناں وچوں ہوئے۔ اس واسطے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، پیچھے سبق تے واپس آ جاؤ، لن تذلوا بعدی کتاب اللہ و سنت رسولی، میرے محبوب نے فرمایا اگر تسا ان دو چیزوں نو مضبوطی نال پکڑ گدا، اللہ دی کتاب نو مضبوطی نال پکڑ گدا تے میری سنت نو مضبوطی نال پکڑ گدا، تسے کدے گمراہ نہ ہو سکدے، کدے گمراہ نہ ہو سکدے۔ اس واسطے میرے محبوب نے فرمایا علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین، تمسکوا بها وعضوا علیہا بالنواجذ، تواڈے تے لازمی ہے، تواڈے تے ضروری ہے، تواڈے تے لازم ہے کہ میری سنت اور میرے خلفاء راشدین دے سنت کہ وے میری سنت، میرے خلفاء راشدین دی سنت جیڑے ہدایت یافتہ من، تمسکوا بہا، اس نے تسی مضبوطی نال پکڑ گنو، اس نے تسی مضبوطی نال تھام گنو، اس نے تسی سینے نال لا گنو، وَأَذُّوا عَلَيْهَا بِالنَّوَاجِذِ، اور اس نے تسی اپنے داڑا نو مضبوطی نال پکڑ گنو، کہ گر گنو پکڑ گنو، میری سنت وی میرے خلفاء راشدین دی سنت وی کہ وے تواڈے تے لازمی ہے، تواڈے واسطے ضروری ہے۔ اس واسطے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا من احیا سنتی عند فساد امتی فلہ اجر مئت شہید، میرے محبوب نے فرمایا نا زائل شدہ چیز، زائل شدہ سنت نو، مٹی وئی سنت نو جیڑا بندہ زندہ چا کرے سی، اللہ رب العزت اس بندے نو 100 شہید دا ثواب عطا کرے سی، کہ کرے سی 100 شہید دا ثواب عطا کرے سی۔ تا اس واسطے میرے بھائیو ساڑے واسطے میں یار تا اللہ دا قرآن ہے، ساڑے واسطے میں یار تا نبی دی سنت ہے، لیکن اسی جائل عوام اساں جس پاسے مولی لیندن اسی اسے پاسے لگویں دیاں، اساں جس پاسے پیر لیندن اسی اسے پاسے لگویں دیاں، اساں جس پاسے چودھری تے خان تے ملک تے وزیر اعظم تے جوڑا کچھ بھی لیندا جس پاسے لیندا
طرح اسی اس پیچھے چل پاؤندے ہاں، لیکن اسی کیوں آئی ساڑے دل صحابہ دے بارے وسوسہ پیدا ہو رہا، کیوں آئی نبی دی سنت دے بارے ساڑے دل وسوسہ پیدا ہو رہا، کیوں قرآن دے بارے ساڑے دل وسوسہ پیدا ہو رہا، کیوں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دے بارے ساڑے دل وسوسہ کیوں پیدا ہو رہا؟ اس واسطے ہو رہا اساں اللہ دے قرآن تو ہی منہ موڑیا تے نبی دی سنت تو ہی منہ موڑیا۔ کہ موڑیا؟ نبی دی سنت تمہیں منہ موڑیا۔ اس وقت میرے محبوب نے فرمایا من احیا سنتی عند فساد امتی فلہ اجر میت شہید، جیڑا بندہ میری مٹی وہی سنت نو زیل سدہ سنت نو جیڑا بندہ زندہ کرے سی، ایتھے رب نے تخصیص نہیں فرمائی مولوی ہوئے، ایتھے رب نے تخصیص نہیں فرمائی پیر ہوئے، ایتھے رب نے تخصیص نہیں فرمائی خان تے ملک تے چودھری ہوئے، رب نے فرمایا جیڑا کوئی ہوئے، امیر ہوئے، غریب ہوئے، مولوی ہوئے، پیر ہوئے، صدر ہوئے، وزیر اعظم ہوئے، جیڑا بھی ہویا میری مٹی وہی سنت نو تازہ کرے سی، زندہ کرے سی، میں اس بندے نو 100 شہید دا ثواب عطا کرے سا۔ آپ کو جا سبحان اللہ۔ باہر تو بڑے للکرے مرے نے ہوتے، مسجد جا کے بڑی زبان بند ہو گئی۔ آؤ نا کہ فرمایا اس بندے نو جیڑا بندہ ایک سنت نو مٹی وہی سنت نو زندہ کرے سی، اللہ رب العزت اس بندے نو 100 شہید دا ثواب عطا کرے سن۔ آؤ نا میرے محبوب دا صحابی ہے حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ، آپ صلی اللہ علیہ وسلم نے کسرا دے دربار انہوں اپنا ایلچی تے قاصد بنا کے بھیجیا، جیڑا کسرا دا دربار ہے، جیڑا بادشاہ ہے، اس نے خود مذاکرات واسطے بلایا۔ کہ بلایا؟ خود مذاکرات واسطے بلایا۔ تے جس وقت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ کسرا دے دربار پہنچ گئے تے اس نے کی کیتا، انہوں نے اپنی طرف مرغوب کرن واسطے ایک کھلی دعوت دا انتظام کیتا۔ اس دعوت دے اندر خان بھی امن، اس دعوت دے اندر وزیر بھی امن، اس دعوت دے اندر مشیر بھی امن، اور بڑے بڑے سردار، بڑے بڑے لوگ اس دعوت دے اندر موجود، سارے لوگ دعوت اس دعوت دے اندر موجودن۔ پھر کہ ہویا دسترخوان لگ گیا، دسترخوان لگن تو بعد کھانا لگ گیا۔ جس وقت کھانا لگ گیا حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ بھی اس دعوت دے اندر موجودن۔ کیوں گئے؟ مذاکرات واسطے گئے، مذاکرات واسطے اس کسرا دے بادشاہ نے خود بلایا ہا، اور مرغوب کرن واسطے اپنی طرف توجہ کرامن واسطے کہ میں دی گل من گن سن۔ جس وقت مذاکرات ہو سن پھر جیڑی گل میں منوانا چاہ سا من گن سن، تے کہ ہوئے حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ اس محفل دے اندر موجودن، اس دعوت دے اندر موجودن۔ جس وقت کھانا لگ گیا سارے لوگ دسترخوان تے بیٹھ گئے، سارے لوگ دسترخوان تے بیٹھ گئے، تے پھر کہ ہویا حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ نے لقمہ توڑیا تے لقمہ زمین تے گر گیا۔ لقمہ کتھے گر گیا؟ زمین تے گر گیا۔ تے انہوں نے اپنے محبوب دا فرمان یاد آ گیا، انہوں نے اپنے محبوب دی تعلیم یاد آ گئی کہ کیوے میرے محبوب دا فرمان، میرے محبوب دی تعلیم تا ایوے جے اگر تسی لقمہ توڑیا کھانا کھا رہے ہو، نوالا زمین تے گر گیا، لقمہ زمین تے گر گیا، اس نو چاہ کے اس نو صاف کر کے اس نو کھا لو، اس نو کھا لو، کیونکہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگو لقمہ چاہ کے کھا کتا کرو، ایک اللہ دا رزق ہے تے کوئی پتہ نہیں اللہ نے رزق کیڑے نوالے دے اندر برکت رکھی ہے۔
کیڑے نوالے دے اندر کی رکھیے برکت رکھیے جو نوالا دسترخوان تے گریا لقمہ ڈٹا تے گر گیا جویں اس نو اٹھاون لگے اج ہاتھ بڑھاون لگے تے نال والا جڑا بندہ بیٹھا ہے اس کو نہیں ماری اس آرک ماری ہاں ہاں کے حرکت کر رہے ہو کتھے بیٹھے ہو اے تا دنیا دی سپر طاقت دا بادشاہ وے اس تے تا بڑے چرچے ایتھے تا بڑے بڑے اعلیٰ لوگ بیٹھے ایتھے تا بادشاہ تے وزیر تے مشیر بیٹھے اے تسی کیوں جی حرکت کر رہے ہو جے اگر تساں انہاں دے سامنے زمین تو لقمہ چاک کے کھا گدا صاف کر کے تا اے لوگ کے محسوس کرے سان اے تا ساڑا مذاق اڑائے سان اے تا ساڑی توہین کرے سان اے تا سن غیر مہذب سمجھے سان آکسن یار ویکھو نا اے کیوں جے لوگان انہوں تا کھانا نصیب بھی نہیں ہوندا ویکھو نا زمین تے کھانا گر گیا لقمہ گر گیا نوالا گر گیا اس نو چاہ کے زمین تو چاہ کے بھی پہ کھانے ہیں لہذا ہو سکدا کہ پہ کرداں دنیا دا سپر طاقت عظیم تے اعلیٰ دربار ہے اس دے اندر تو کیوں جی حرکت کر رہے ہیں ہاں ہاں اے جی حرکت نہ کر ہو سکدا ساڑے مذاکرات کامیاب نہ ہوون اے حرکت ساڑی ویکھ کے جس وقت حضرت حذیفہ بن یمان نے اس ساتھ والے بندے دی یہ گل سنی اے سوال سنیا اے جواب سنیا اس وقت اپنے محبوب دا فرمان یاد آیا اپنے محبوب دی اطاعت دے اندر اپنے محبوب دی محبت دے اندر ڈبے ہوئے جواب دیتا اترک سنت حبیبی لہؤلاء الامقاء اوے سوال سننا میرا او میں دسنا لیا اے اعلیٰ دربار ہے اے بڑا عظیم دربار ہے اے سپر طاقت دا دربار ہے ایتھے تا بڑے بڑے وزیر اعظم آئے بیٹھے ایتھے تا مزیر تے مشیر آئے بیٹھے ہاں ہاں میں نے گل سننا باویں میں اے مہذب سمجھیں تے باویں غیر مہذب سمجھیں باویں میرا مذاق اڑیں باویں میری توہین کریں باویں میری عزت کریں تے باویں عزت نہ کریں باویں مذاکرات کامیاب ہوون تے باویں نہ ہوون آنا اترک سنت حبیبی لہؤلاء الحمقاء انہاں بے وقوفاں دی وجہ تو میں اپنے محبوب دی سنت نو چھوڑ سکدا نا انہاں بے وقوفاں دی وجہ تو انہاں بے وقوفاں دی وجہ تو میں اپنے محبوب دی سنت نہ چھوڑ سکدا اتنے کوئی ساڑھے جے ہونا آکھیا خیر فی الحال کم چلے نا بعد توبہ کر کے ساں بعد کے کر کے ساں توبہ کر کے ساں او کہ نبی دا سچا یار آیا نبی دا سچا محب آیا اس واسطے نبی دی محبت نو مقدم رکھیا نبی دی اطاعت نو مقدم رکھیا آؤ نا خلیفہ ثالث حضرت عثمان انصاری آکو رضی اللہ تعالی عنہ آکو رضی اللہ تعالی عنہ تو آڑے ہوتے کوئی خرچہ بھی کوئی نہیں تے کوئی پرچہ بھی کوئی نہیں کرن لگا اگر کسے پرچہ کیتا تو میں ڈانا کرائے با اس نو نب کے لے جاؤ آکو سارے آکو رضی اللہ تعالی عنہ ہاں صحابہ دا ناوے دا کرو رضی اللہ تعالی عنہ اگر پیارے محبوب دا ناوے دا کرو صلی اللہ علیہ وسلم اگر صحابہ دا ناوے دا کرو رضی اللہ تعالی عنہ اگر صحابیہ دا نا آجا آکھا کرو رضی اللہ تعالی عنہ اگر کسی اللہ دے ولی دا نا آجا دا کیا کرو رحمت اللہ علیہ رحمت اللہ علیہ چلو چھوڑو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جس وقت حدیبیہ دا موقع آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت عمر نو آکھیا جا کے انہاں نال مذاکرات کرو انہاں نو دسو اسی صرف عمرہ کرن واسطے آیا اسی ہور کسے کم واسطے کوئی نہ آئے جنگ واسطے کوئی نہ آئے جہاد واسطے کوئی نہ آئے اسی عمرہ کر کے واپس چلے وساں تے حضرت عمر نے آکھیا یا رسول اللہ اگر انہاں اے گل میری نہ منی اگر انہاں میرے نال مذاکرات طے نہ کیتے تو میں تا جذباتیاں
میں کہواں جذباتیاں پھر لا کم خراب ہووے سی تے میرے کول تے رہ آمنے کوئی نہیں، لہذا تسی کے کرو عثمان دے رشتہ دار اتھے راندن، تسی حضرت عثمان نو بھیجو نا۔ آپ نے فرمایا ٹھیک ہے عمر ٹھیک ہے میں عثمان نو بھیج دینا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت عثمان نو بھیجے اپنا قاصد بنا کے کہ جا کے انہاں نال مذاکرات کرو اور انہاں نال ایک گل طے کرو کہ اسی عمرہ کرن واسطے آ رہے ہیں، اسی کوئی لڑائی تے جنگ واسطے تا نہ آ رہے ہیں، اسی تساں کوئی نقصان پہنچاون واسطے تا نہ آ رہے ہیں، لہذا اسی عمرہ کر کے امن و امان نال واپس چلے وساں۔ تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جدو مکہ دے اندر پہنچے تے رات قیام کیتا اپنے چچا زاد بھائی دے گھر، اپنے چچا زاد بھائی دے گھر قیام کیتا۔ جس وقت صبح ہوئی ہے تے جس وقت مذاکرات واسطے بنجن لگے تے حضرت عثمان دا جیڑا تے بند آیا جیڑا پجامہ آیا او ادھی پنڈلی تک آیا، کتھے تک آیا؟ ادھی پنڈلی تک، ساڑھے آروں نہیں کہ بچ گٹی بھی کجے بے ہومن کہ وے کت تک آیا؟ ادھی پنڈلی تک۔ تے بند جڑا حضرت عثمان دا یا نا وہ ادھی پنڈلی تک چایا وے آیا، اتنا اچھا آیا۔ چچا زاد بھائی آکھن لگا ہے عثمان عرب دا دستور ہے، عرب دا طریقہ کار ہے کہ جس دا پجامہ جس دا تے بند لٹکا وے ہوئے زیادہ تلے لٹکا وے ہوئے اس نو عزت والا سمجھا وینا، اس نو مقام تے مرتبے والا سمجھا وینا، اس نی شان و شوکت بھی علیحدہ ہوندی۔ جے اگر تو اس حالت وچ گئے ہو تو او ساڈی توہین کرسن، او ساڈا مذاق اڑائے سن، مذاکرات ساڈے کامیاب ہو کوئی نہ ہو سن، لہذا تو ہن انج کم کرنا تو اپنا تے بند کے کرو تلے کر لے، کہ کرو تلے کر۔ جس طرح آج کل ساڑھے چودھری اپنا تے بند لٹکا کے تنو دو فٹ پیچھے آ رہے ہونا، جھاڑو دے من دی ضرورت گلی چو کوئی نہیں ہونی، جھاڑو دے من دی گلی ضرورت ہو کک کانے سارے میلے ویندے ہونے، کک کانے سارے میلے ویندے ہونے۔ اس واسطے او عرب دا دستور ہے کہ آیا عرب دا دستور ہے او اپنا تے بند کتنے رکھنے ہے لٹکا کے رکھ دے۔ آج بھی ساڑھے کو اتھے تک سارے سکھنا پہنے نا مجلہ کو گھٹ لوگ ہی مرے لیں، ساڑھے کو اجے تک بھی لوگ جڑے بڑیرے لوگ ہیں نا انہاں دی چادر پچھو جھاڑو دے کے آنی، کہ آنی جھاڑو دے کے آنی، واقعی پچھو جھاڑو دے من دی ضرورت ہو کوئی نہیں پونی۔ او آکھن لگا حضرت عثمان کے پہ کردہ لہذا تو اپنا تے بند کے کرو تلے کر لے، جے اگر تے تلے نہ کیتا او ساڑا مذاق اڑائے سن، او کے کرے سن ساڑے ہو سکتا مذاکرات کامیاب نہ ہومن، او ساڑی توہین کر سن، او توہین سمجھے سن اس نو، لہذا تو ان کم کر اس تے بند نو تلے کر۔ حضرت عثمان نے فرمایا او میرے چچا زاد بھائی، او میرے چچا زاد بھائی کان کھول کے گھر سن رہے، میرے محبوب دی سنت ایوے، میرے محبوب دا طریقہ ایوے کہ میرے محبوب دا عمل تے نمونہ ایوے کہ میرے محبوب دا تے بند کت تک ہونے یا ادلی پنڈلی تک ہونے یا کہ ہونے یا ادلی پنڈلی تک ہونے یا، لہذا انہا بھی وقوفہ دی وجہ تو انہا آمکہ دی وجہ تو میں اپنے محبوب دی سنت نو نہ چھوڑ سکتا، میں اپنے محبوب دی سنت نو نہ چھوڑ سکتا۔ اس واسطے بھامیں اے توہین کریں تے بھامیں عزت اللہ سمجھیں، بھامیں مذاکرات کامیاب ہومن تے بھامیں نہ ہومن۔ کیوں؟ میرے محبوب نے فرمایا ما اسفل من الکعبین من الازار فی النار، ہاں جس بندے دا پجامہ یا ٹخنے ہے پنتے باندھ وچ اس دا ٹخنا کجوے ہویا، اس دا کے ہویا پجامہ تلے ہویا تے اس دا ٹخنا کے ہویا کجوے ہویا، اس دا او حصہ کتھے جلسی پھر نار جہنم میں جلسی، کتھے جلسی پھر نار جہنم میں جلسی۔ اس واسطے میرے محبوب نے فرمایا کہ جیڑا مرد عورت دی مشابہت اختیار کرے اس ہوتے کیوے میں محمد دی لعنت، تے جیڑی عورت مرد دی مشابہت اختیار کرے اس ہوتی بھی کیوے میں محمد دی لعنت۔ راتی بندہ ستا پہ ہوئے سمجھ آ گئی ہو سی، ہاں خیال کرو تھوڑا جائے انہوں نے وڈیرا کرو، مچھا کٹواؤ ایتھے تک، کیوں کہ پانی میں ڈوبنیاں مکروہ ہوئے نا، پانی مکروہ ہوئے نا، جنہاں نو کٹنا اسی انہاں نو بدھینے ہیں، جس نو بدھاونا اسی اس نو مڈھو رگڑے نے،
کی رگڑے نے مڈو رگڑے نے پھر سدینے اپنا آپ اہل سنت ہاں پھر سدینے اپنے آپ اہل عاشق رسول ہاں پھر سدینے کہ وہاں اپنے آپ محب رسول اساں جی رسول نال بڑی محبت ہے کہ وے بڑی محبت ہے تے اتھے خیال نہیں کرنا اتھے سویر جس تو اس طرح کھڑنا بشین چ پہنا تے اپنا سونا ہومن واسطے کی کرنا جس چہرے تے پھرنا اتھے تو عاشق رسول کا دے وینا اتھے تیری محبت کی دے وینی اس نو جس وقت گندی نالی وچو گٹرا بھی تو اس نے لڑینا تے پھر کل تو اپنے محبوب نو منہ وکھائیں سے میں تیرا عاشق آ گیا میں تیرے نال کمکمے لایا ہے میں تو جھڑیاں لائی ہیں میں تو کہ بازار سجایا ہے مسجد سجائی ہیں اتھے اے کوئی نہیں چلنا اتھے ویکھنا اے وے کہ میرے محبوب نے سنت عمل کس کیتا میرے محبوب نے سنت عمل کس کیتا میرے محبوب نے فرمایا پہلے حدیث میں سنا چکا پھر جڑے ڈیٹ ہے سنو گنو کہ میرے محبوب نے فرمایا زیل شدہ اور مٹی میں سنت نو جیڑا بندہ اس سنت نو زندہ کرے سی تازہ کرے سی اللہ رب العزت اس بندے نو 100 شہید دا ثواب عطا کرے سی بغیر تلوار کھا دے بغیر تیر کھا دے انہوں نے تلواراں کھا دیاں تیر کھا دین کہ وے تیر کھا دین تے نیزے کھا دین شہادت نہ مرتبہ پایا تے اسی ایک سنت بھی نبی دی زندہ کر سکدے نہ خرافات دے اندر اس وقت حضرت عثمان نے فرمایا او میرے چچا زاد بھائی میرے محبوب دا طریقہ ہی وے میرے محبوب دی سنت ہی وے کہ تے بعد کتھے ہوئے ادھی پڑلی تک ہوئے جڑا تخنے جس دے خالی ہوئے وہ بھی کیویں سنت تے عمل کر رہا لیکن میرے محبوب دا طریقہ اے ہا سنت اے ہا کہ ادھی پڑلی کی ہوندی ہے خالی ہوندی ہے کی ہوندی ہے خالی ہوندی ہے اسی ہن کی کرے نیا سلواراں تلے لٹکانے ہاں تے ساڑیاں عورتاں کی کرے نیا اوتے چینیاں میں سمیت سارے اسی اس دے اندر کیواں شماراں میں سمیت سارے اسی کی کرے نیا تخنے کجے نے یار فلانی جگت جا رہا ہے محفل جا رہا ہے وہ اسی نے تو سلوار چھوٹی ہے سلوار ہو چھوٹی ہے اس واسطے ادو ادو نیپا شپا کان کچھ کے کرساں تھلے کرن دی کوشش کرساں لیکن میرے محبوب نے فرمایا جیڑا مرد عورت نہیں مشابہت اختیار کرے اس تے میں محمد دی لعنت اور جیڑا عورت جیڑی عورت مرد دی مشابہت اختیار کرے اس تے بھی کہ میں محمد دی لعنت ہے اس واسطے رب نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اے میرے پاک پیغمبر کہہ دیجئے نا اعلان کرو نا زبان تہاڈی ہوے قرآن مینڈا ہوے کو زبان تہاڈی ہوے قرآن میں اللہ دا ہوے میرے محبوب اعلان کرنا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی اوے کو دے لوگو اگر تسی جانے اللہ ساڑے نال محبت کرے تو سن کے لو نا فاتبعونی پھر میرے محبوب دی پیروی کرنی پوسی پھر اس دے نقشے قدم تے چلنا پوسی پھر اس دی سنت نو اپاونا پوسی پھر اس دے طریقے نو اپناونا پوسی یحببکم اللہ پھر اللہ تساں اپنا محبوب بنا گنسی کہ بنا گنسی اللہ محبوب بنا گنسی تو پھر میرے محبوب نے فرمایا فمن رغب عن سنتی فلیس منی ہاں جس بندے نے میری سنت تو منہ موڑیا نا اس بندے دا میں محمد نال کوئی تعلق ہو کوئی واسطہ کوئی رشتہ کوئی نہیں ہون کے کر گنائے سنت بھی تہاڑے سامنے میرے محبوب دی سنت کے لئے زمین تے لقمہ گر ونجے تکے کرنا چاہ کے صاف کر کے کھا گرنا تے کتھے رکھنے اپنا تہ بند کتھے رکھنا ٹخنے تو اتے رکھنا کہ رکھنا ٹخنے تو اتے رکھنا میرے محبوب دی سنت کہ وے میرے محبوب دی سنت ہی وے آج جیڑا کوئی اٹھدا اساں میں سمیت سارے اسی عوام جہلا جیڑا کوئی اٹھدا بھاویں پیر ہوے مولوی ہوے خان ہوے چودھری ہوے اساڑے دل وچ وسوسے پا کے کی کردا جاری کر رہا اج کل ایک نواں شوشہ اڈیا جی اے جیڑی ویکسین لگ رہی ہے اللہ انہاں نو ہدایت عطا فرمائے آکھو چا آمین آکھو چا آمین اللہ انہاں حکمراناں نو ہدایت نصیب فرمائے حکمران تائیں صحیح آسن جے اسی صحیح تھے ساں اسی صحیح فسانتا جے اگر اسی صحیح نہ تھے تو پھر ساڑے عمل کے ونو حکمران بھی اے ہو جائے آمنے انہاں جڑا آج کل اتھو پیسے لین تے ویکسین کے بچے نو بھائی بڑے نو کینسر کیوں نہیں تھی نا 50 سالہ لے لاؤ 45 سالہ لے لاؤ 40 سال نہ جیڑی 9 سال تو 14 سال دی جیڑی بچی ہے نا اس نو جی کینسر ہومن دے کے کینسر ہومن تو بچا رہے ہیں تسی ایڈے خیر خواہ ہو تو غزہ وچ بچے بھوکے مر رہے ہیں
فلسطین کے بچے بھوکے مر رہے ہیں، انہاں کو روٹی کھاون واسطے کوئی نہیں، تن تے پاون جو کپڑا کوئی نہیں، سر ڈھکن واسطے کپڑا کوئی نہیں، انہاں دا کھانا پورا کرو۔ تسی پاکستانی دے خیر خواہ آ گئے ہو، اس واسطے رب نے فرمایا اے یہود و نصارا ایک دوسرے دے دوستن، اے مسلمانوں تواڈے کدے دوست بن سکدے نہیں۔ اے قرآن دی آیت ہے کہ وے قرآن دی آیت ہے، رب نے فرمایا یہود و نصارا ایک دوسرے دے دوستن، مسلمانوں دے کدے دوست بن سکدے نہیں۔ ہن یہودیاں نو بندہ، یہود و نصارا نو بندہ اپنا خیر خواہ سمجھے، اپنا دوست سمجھے، اپنا محب سمجھے، او تواڈے بڑے خیر خواہ آ گئے، تساں لاکھاں روپے دی ویکسیناں دے رہے ہیں کہ وے اے جڑی ویکسین آ رہی ہے نا $300 دیے، ایک ویکسین کتنے ڈالر دیے؟ $300 دی، پاکستانی روپیہ 80,000 بندا غالباً، کتنا بندا؟ 80,000 روپیہ۔ او یہود و نصارا تواڈے ایڈے خیر خواہ بن گئے کہ تساں ویکسیناں دے رہے ہیں، کہ دے رہے ہیں نا؟ ویکسیناں نہیں دے رہے، تواڈے دشمن بن کے سر تے کھلوتے ہیں، کہ وے تواڈے دشمن سر تے بن کے کھلوتے ہیں۔ اس واسطے یہود و نصارا کے ون ایک دوسرے دوستن کدے تواڈے دوست بن سکدے نہیں۔ اے اج رب نہیں فرمایا، اے 1400 سال پہلے رب نے فرمایا، 1400 سال پہلے رب نے فرما دیتا ہے اے یہود و نصارا تہاڑے دوست نہیں۔ جے اگر ایڈے خیر خواہ ہونا تو جنہاں کو مکان نہیں انہوں نے مکان بنا کے دینا، کہ وے مکان بنا کے دینا، پیسے بھی قرضے تے دینے پہن، انج نہیں پہ کرنے یار اے غریب ہے، کہ وے اے غریب ہے، اس کو پیسے کس تارن دی طاقت نہیں ہے، چلو اس نو مفت بنا دینے ہیں، کہ بنا دینے ہیں؟ مفت بنا دینے ہیں۔ اے لانتی دینے اس نو من جیڑا کسا دو تار سکدا، جس دی کوئی جیب پہلے بھی کیوے کچھ بھارا وے، غریب نو نہیں دے دے، اے غریب دے خیر خواہ نہیں، اے غریب دے دشمنن، کہ بنو غریب دے دشمنن۔ اس واسطے اے یہود و نصارا تواڈے خیر خواہ نہیں، تواڈے دشمنن۔ تے ویکسین کتھوں آئی؟ یہودیاں بھیجی، کہیں بھیجی؟ بل گیٹس نے بھیجی، لاکھ روپے انہوں نے دیتے اس تاں اس دی ویکسین پاکستان آ کے 9 سال تو 14 سال دی بچی نو لگ دی پئی، بوڑھے نو لاؤ نا، وڈیرے نو لاؤ، انہوں نے کینسر، اے رب بیماری دیون والا کون ہے؟ کون ہے بیماری دیون والا؟ شفاواں دیون والا کون ہے؟ اللہ۔ تسی لکھا ترنے کر گنو نا تے رب بیماری جس نو دیونی اس نو دیونی بھی دیونی، تہاڑا باپ بھی آ جائے اس نو کدے بیماری نو ٹال سکدا نہیں ہے۔ اللہ رب عمل دی توفیق عطا فرمائے۔